بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ انگنت درود و سلام نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ آقا دا نام آئے بڑی محبت دے نال، بڑے پیار دے نال، بڑے انہماک دے نال، خوشگوار موڈ دے نال گج وج کے نبی پاک دے درود پڑھو۔ جتنا اونچا نبی پاک دا شان ہے اتنا بڑا نبی پاک دے درود پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے میرے عزیز بھائیو، اس دنیا دے اندر چاہے کوئی اہل حدیث ہے، چاہے کوئی اہل سنت ہے، چاہے کوئی اہل دیوبند ہے، چاہے کوئی اہل تشیع ہے، ہر بندہ آپ دی زبان دے وچوں یہ بات کہندا ہے کہ مینوں نبی پاک دے نال بڑی محبت ہے، نبی پاک دے نال بڑی عقیدت ہے۔ تے جڑے بعض جماعتی ساتھی، بعض جماعتی علماء ایک دوسرے تے فتوے کہتے نے فلانا نبی پاک نو وڈے بھرا جنہ تے فلانا چھوٹے بھرا جنہ، نہیں۔ جڑے بندے نے نبی پاک دا کلمہ پڑھیا ہے، کوئی ایسا مسلمان نہیں کہ جڑا نبی پاک نال پیار نہ کردا ہوئے، چاہے ان دا تعلق اہل حدیث دے نال ہوئے، ان دا تعلق اہل سنت دے نال ہوئے، ان دا تعلق اہل دیوبند دے نال، کسے جماعت نال ہوئے، ہر بندہ نبی پاک تو آپ دی جان بھی قربان کرنا واسطے تیار ہے، ہر بندہ آدھا مال بھی نبی پاک تو قربان کرنا واسطے تیار ہے۔ لیکن اے گلاں اے وعدے نے زبانی ہر جماعت دے ساتھی دے کہندے نے جی میں آئی کر چھڈاں، میں بچے قربان کر چھڈاں، میں جناب آدھی زمین قربان کر چھڈاں، میں بزنس قربان کر دیواں، کوئی کہندا میں انج کر چھڈاں، سی کہندے بڑا کچھاں، عملی نمونہ نظر نہیں آ رہا۔ اللہ اکبر، اللہ کیا نبی پاک دی محبت، کیا نبی پاک دی اطاعت اس چیز دا نام ہے۔ فجر دیاں زانا ہو جاندیاں نے، کلمہ نبی پاک دا پڑھیا گھر اتے کپڑا لے کے ستا ہے، کیا ہے محبت ہے نبی پاک دے نال، کیا ہے اطاعت اور فرما برداری ہے تاجدار مدینہ دے نال۔ دعویٰ کیے میں آخری امت دے اندر ہاں، وہ میرا رہبر و رہنما مصطفیٰ فجر دیاں زانا ہو جاندیاں نے، گھر ستا ہے، کدی گلا ستا ہے، تینوں شرم نہیں آتی، تو کلمہ کس ہستی دا پڑھے ہے، تیری نسبت کس نبی دے نال ہے۔ اللہ اکبر، اللہ کاروبار ہے، تاجر جھوٹ بول کے آدھا کاروبار کر رہے ہیں کہ تو نبی پاک دا کلمہ پڑھے ہے، کیا تیری تجارت نبی پاک نالوں بڑی تجارت ہے۔ اللہ اکبر، اللہ شادی دا موسم آیا، رسم ہنا کر لئی، اے جناب سیرے دی رسم کر لئی، منڈے نو ہاتھ دے اندر چھری بھی پھڑا دیتی، منڈے نو ہاتھ دے اندر کوڑا بھی دے دیتا۔ اللہ اکبر، اللہ غمی دا موسم آیا، گھر دے اندر آپ دی مرضی کر لئی، میں آپ دی مرضی دے نال شادیاں بھی کیتی جان دیو، آپ دی مرضی دے نال غمیاں بھی کیتی جان دیو، آپ دی مرضی دے نال دل کردہ مسیتے آ گئے، دل کردہ پورا سال مسیتے نہ بڑے، دل کیتا رمضان دے مہینے دے اندر استادانوں 5 کو دن منہ وکھا دیتا، فصلی بٹیرے بڑے، 7ویں روزے نس گئے، 7ویں روزے مسیتے نہ بڑے۔ اللہ اکبر، اللہ اینو محبت نہیں، اینو منافقت آکھیا جاندہ ہے، اینو 2 نمبری آکھی جاندی ہے۔ آج مختصر وقت دے اندر زمینداراں دا علاقہ ہے، جٹ زمیندار بندے ہو، میں تو ہاڈا زیادہ وقت ضائع نہیں کراں گا، میری زیادہ تو زیادہ لمبی تقریر ہوئے گی تے گھنٹے تو پہلے مک جائے گی، میں تو ہاڈے تے بوجھ نہیں بڑھاں گا، تھوڑا سنا جاواں جڑا تو ہاڈے دماغ دے اندر بیٹھ جائے، تو ہاڈے قلب دے اندر داخل ہو جائے۔ اللہ اکبر، اللہ میرے بھائیو، 2 نمبر مسلمان نہ بڑھو، 1 نمبر مسلمان بڑھو۔ 2 نمبری تابو جال نے بڑی کیتی نبی پاک دے نال۔ اللہ اکبر، اللہ 2 نمبری نبی پاک نہ کرنا لے یہودی بڑے سن مدینے دے اندر، کیا تو آڈی کو گھاٹا پہ گیا سی، تو آڈی زیادہ لوڑ پہ گئی سی تاجدار مدینہ دے نال 2 نمبری کرنا واسطے۔ اللہ کو ڈر جاؤ،
دعوی نبی پاک دے نال محبت دا، سگرٹ دے اندر چرس بھریے دعوی نبی پاک دے نال محبت دا، شادی بیاہ دے موقعیاں تے شراباں چل دیاں نے، تیری شادی بیاہ دے موقعیاں تے تیرے گھر دے اندر کلمہ نبی پاک دا، قربانی دا گوشت پکا کے جوان شراب استعمال کر دینے قربانی دے گوشت دے اندر، دعوی نبی پاک دی محبت دا، اللہ اکبر، اللہ کنجرانو ویخ بھی لیا، کنجر نچا بھی رہے، تو مسلمان دا مسلمان رہا، دعوی نبی پاک دا لئی اطاعت پہ فرما برداری دا، ہندوان والیاں رسماں بھی کر لیاں گھر دے اندر، دعوی نبی پاک دے نال محبت دا، محبت پہ پیار دا، بدھ متاں والیاں رسماں بھی ساڑیاں بیبیاں ساڑیاں ماما پہنا کر دے اندر کر دیا نے، کی فائدہ سی الگ پاکستان بنان دا، کلمہ پڑھ کے ہندوان والے کام کرنے سن، کلمہ پڑھ کے کراڑا والے کام کرنے سن، کلمہ پڑھ کے سکھاں والے کام کرنے سن، اور ہندوستان اندر رہندے ہندوستان اندر مردے کادی گلوں پاکستان نو الگ کیتا جے ہندوستان تو۔ آج بھی جاؤ جنہ دے رشتہ دار ہندوستان دے اندر رہندے نے، کڑولی کون بھر دے نے؟ ہندو کراڑ، اللہ اکبر اللہ تے ادھر بھی کون بھر دے نے؟ مسلمان جڑے جناب اور کچھ نہیں آندا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کڑولی بھی وار لاؤ، آ بھی کر لاؤ، اللہ اکبر اللہ۔ منڈے نے سیرے بننے نے، ہاتھ دے اندر چھری کا دے واسطے، چھرا کا دے واسطے، بھائی اسماعیل ناصر صاحب کوہاڑی کا دے واسطے جی جننیاں نہ چمبڑ جاون، تینوں آفتاں تو بچائے چھرا، تینوں مصیبتاں تو بچائے کوہاڑی، مینوں دس اللہ کی کردا ہے؟ کسے نو جناب مجھاں سوپ ہے نا، مجھاں تے گندا لتر بنیا ہوندا ہے بھائی جان، گندا لتر، تے میں کہنا اے جڑی مجھ دا بچہ ہے، اے کٹا ہے یا کٹی ہے، انہوں نظر لگ جائے گی تے 2 لتر بنو مالک دے گل دے اندر، انہوں نظر نہ ہو جائے بندہ کہ ایڈی سونی مجھ کیڑے مالک دی، انہوں نظر نہیں ہو سکتی۔ ہاں جی 18 لاکھ دی کرولا کار ہے، ایڈا لما لتر ہے جڑا گند نال بھریا لمکدا پیا ہے، اوے 18 لاکھ دی گڈی نو نظر ہو سکتی ہے تے جڑا وچ بیٹھا انہوں 5 لتر پاؤنے چاہیے، جڑا وچ بیٹھا انہوں نظر نہیں ہو سکتی۔ کوٹھی پائیے کنی 40 لاکھ روپیہ لا کے اتنے ہانڈی رکھیے تے تمالوا تیرے گال وچ بھی پا دئیے، تینوں نظر نہیں ہو سکتی کہ کوٹھی دا مالک ہے۔ تیری کوٹھی نو بچائے کالی ہانڈی، اور تیری کار نو بچائے گندا لتر جڑا تو پیر وچ پانا واسطے تیار نہیں، تیرے پتر سیرے بن کے سوریاں کر ٹکن جائے، انہوں آفتہ تے جننیاں تو بچائے چھری، دس اللہ پھر کی کردہ ہے؟ اللہ کی کردہ ہے جو چھریاں مشکل کشا بن گئیاں۔ 2 نمبر محبت چھوڑ دیو، یا رنگ ہو جاؤ اصلی مسلمان بنو، 2 نمبر مسلمان نہ بنو۔ اللہ اکبر اللہ، جے ہندوان تے کراڑا والے کام کر لے تے کل نبی پاک دے حوض کوثر تے جانا تے اللہ نے کہنا جا خبر گرو نانک کو پی، میرے کو کی لینا ہے؟ ہاں جی تے گرو نانک نے آپ نہیں لبنا، اللہ لال دیویاں تے کھٹیاں تے پیلیاں دیویاں اتنے لبنا کوئی نہیں، اتنے عیسیٰ نبی بھی کہنا جاؤ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جاؤ، آج اللہ دے کول گل کرنی ہے تا آخری نبی جڑا دنیا دے 63 سال آپ دی امت دی خاطر آنسو باندھا رہا، 63 سال بھی روندا رہا کہ اللہ میرے چھڈ، میری امت دا کچھ کر، میری امت دا بڑے گناہگار پاپی ہو گئے نے، ہائے رووے میری خاطر تیری خاطر۔ آئیے مختصر وقت دے اندر ایک تیرا دعویٰ ہے، ایک صحابہ دا دعویٰ سی، تمہیں نبی پاک دا کلمہ پڑھے ہیں پیر پیر تے 2 نمبری قرآن نہ، 2 نمبری اللہ دی ذات نہ، 3 نمبری نبی پاک دی ذات دے نال، حبش دے علاقے دا جوان ہے، مدرے جے قدد ہے، بول موٹے موٹے نے، اللہ اکبر کالا رنگ تے مدرہ جے قدد تے نبی پاک دا کلمہ پڑھ لیا، تینوں کہندے نے بلال، انہوں کی کہندے نے بلال۔ میں کہ سردار دی گل نہیں کرنی، اللہ اکبر اللہ، غریب دی گل کر لگا کہ غریب ہو کے کلمہ پڑھیا تے پھر پکا کنہ نکلے، اسی تا بدل جانے ہیں نا، بازار اندر جاندر بھی 10 روپیے پہ ورنہ وڈی جتی پائی ادھر تے پیر رکھ کے اندر لنگ جا کہ تن ٹھڈا نہ آ جاوے تاکہ میں 10 روپیے چکن جو کامیاب ہو جاواں۔ ساڈا ایمان تا اے ہے نا، اللہ اکبر اللہ، آؤ
اسی دعویٰ کر کے دو نمبری کرنے ہاں، صحابہ نے محبت دا دعویٰ کر کے کی کیتا ہے. بس دو چار مثالاں رکھنیاں نے تہاڈے سامنے. میری دعا ہے اللہ میرا اور تہاڈا آنا قبول فرمائے اور اس محفل نو میرے اور تہاڈے واسطے ذریعہ نجات بنائے. اللہ اکبر. اللہ بڑی محبت دینا.